میں تیرا شکر ادا کریا کراں۔ نبی پاک علیہ السلام فرماتے نے ایک دن اللہ رب العزت نے مینوں آکھیا محبوب سونیا غربتاں بڑیاں نے، جس گدے تے لیٹ جاندے ہو کچا گدا اودیاں جناب کھجور دیاں چھلیاں تے کھجور دے نشانات تواڈے بدن تے پہ جاندے نے، تواڈا گدا انج دا ہے سونیا تانوں پیسے نہ دے دئیے، سونیا تانوں مالدار نہ بنا دئیے۔ اے میرے محبوب پیغمبر جڑی وادی بطحا ہے نا سے اشارہ کر دے میں تے میں ساری سونے دی بنا دے ماں، کدی نہ مکے پمیں خرچ کردہ رہے، کدی نہ مکے پمیں صدقہ کردہ رہے، کدی نہ مکے پمیں غریباں نوں ورتاندہ رہے تے پمیں آپ کھاندہ رہے۔ سونیا جے تو آرڈر کر دے میں تے میں وادی بطحا ساری سونے دی بنا دے ماں، تے آسمان تے میرے پروردگار دے حکم تو بعد میرے نبی فرماتے نے اللہ مینوں پیسہ نہیں چاہیے، اللہ مینوں سونا نہیں چاہیے، اللہ مینوں دولت نہیں چاہیے، میرے اما بوبا کی مانگنا ہے؟ فرمایا اللہ مینوں اینی روزی دے ایک دن کھا لیا کراں ایک دن بھوکا رہ لیا کراں۔ سونیا دی وجہ کی ہے؟ فرمایا جدن بھوکا ہوواں گا تیرا ذکر کراں گا، جدن کھا لواں گا تیرا شکر کراں گا، ذاکر بھی بن جاواں گا شاکر بھی بن جاواں گا۔ ذکر وادی بطحا دے سونے نالوں بہتر کیا ہے؟ اللہ دا ذکر وادی بطحا دے سونے نالوں بہتر کیا ہے؟ اللہ دا شکر منا من سونے نالوں بہتر کیا ہے؟ اللہ دا ذکر ارباں خرباں دے سونے نالوں بہتر کیا ہے؟ میرے رب دا شکر جڑا ذکر کردا ہے کروڑاں دے سونے نالوں بہتر کم کردا ہے، جڑا شکر کردا ہے کروڑاں دے کونے نالوں بہتر ذکر اللہ دا کردا ہے تے شکر کردا ہے۔